الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأولياء أمته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله اس رات کے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے اس رات کے تارے دس دینے اج عرش سجایا
میں اج مختصر وقت کے اندر آقا نامدار نبی کرم نور مجسم سرور کائنات فخر موجودات آقا دو جہاں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی معراج کے حوالے نال دو چار گلاں آپ کے سامنے مشورہ کراں گا۔ اللہ مینوں حق بیان کرن دی توفیق عطا تھانوں سن کے مینوں یاد کر کے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ میں جیڑی آیت کریمہ 15ویں سپارے کی پہلی آیت پڑھن دا شرف حاصل کیتا ہے، اس کے اندر اللہ نے اپنے محبوب دی جسمانی معراج دا بیان کیا، روحانی نہیں جسمانی۔ آقا کریم نو کل 34 معراج ہوئے، 33 روحانی نے اور ایک جسمانی ہے۔ اساں جدا ذکر کرنا ہے وہ معراج ہے جسمانی۔ اللہ کا قرآن اعلان کرتا ہے سبحان الذی، پاک ہے وہ ذات۔ اللہ نے اس واسطے آیت شروع کرنے تو پہلے اپنا نام رکھے تاکہ کوئی دنیا کا بندہ یہ نہ سمجھے کہ حضور نے معراج خود کی ہے، بلکہ اللہ نے اپنا نام پہلے رکھ کے آن والے 14ویں 15ویں صدی کے ملاؤں دسیا کہ لوگوں پاک ہے وہ ذات، یہ نہ ویکھیا جے محبوب گیا کیویں، یہ ویکھیا جے لجان والا جی، یہ نہیں ویکھنا محبوب گیا کیویں، یہ ویکھنا ہے لجان والا کون۔ اس وقت اللہ نے فرمایا سبحان الذی، پاک ہے وہ ذات اسوا جس میں سیر کرے بے عبد ہی اپنے بندے میں۔ اس کے اندر حضور دیاں ساری شاناں، ساری رفعتاں، سارے مقام تے ساری بلندیاں رب نے اس بے عبد ہی دے وچ رکھی۔ لوگوں نے جی نبی نے جو معراج ہوئی ہے تو پھر بے عبد ہی بندہ کیوں آکھیا ہے؟ میں کہا رب دسنا ہی یہ چاہتا سی، کیوں؟ اقبال آتا ہے عبد ہو ہوندا ہے، عبد ہو ہوندا ہے۔ عبد او ہے جیڑا اللہ دے حکماں دا انتظار کردا ہے، تے عبد او ہے جیڑا خود اللہ آپ انتظار کردا ہے۔ اچھا اگر بندہ اللہ فرماتا سبحان اللہ دی اسرا بنبی ہی، اینے وچ جڑی میں تانوں دسی نا شان اللہ نے رکھی ہے، میں چاہیدا سی نا سبحان اللہ دی اسرا بنبی ہی، اللہ کو پتہ سی مولوی پیدا ہو جانے کیوں نبی جڑا ہوندا ہے وہ پہلے بھی نبی ہوندا ہے، نبی پہلے بھی نبی ہوندا ہے۔ میرے آقا نے اللہ نے فرمایا کنت نبی آدم بین الماء والطین، میرے آقا نے فرمایا میں آدم علیہ السلام کو پہلے بھی جب وہ مٹی تے پانی کے درمیان سن میں ادوں بھی نبی سن۔ تو لوکاں آکھنا سی یہ معراج تے پہلے بھی ہو سکتی ہے، تے جیڑا عبد ہوئے نا بندہ او دی واسطے جسم بھی ضروری ہے تے روح بھی ضروری ہے۔ اللہ نے شان رکھیا تاکہ لوگوں کو پتہ لگ جائے میرا محبوب بشریت کا لبادہ اوڑھ کے میں ایویں نہیں بلایا، روحانی معراج نہیں۔ لوگوں نے جی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا شاہ عبداللہ محدث دہلوی رحمۃ اللہ فرمانے جیڑی معراج دی حضرت عائشہ گل کردیاں نے نا وہ معراج ہے روحانی، لیکن حضور نو جیڑی معراج ہوئی ہے نا یہ طائف تو بعد تے ہجرت تو پہلے ہوئی ہے۔ جدوں حضور نو پریشان کیتا نا لوگوں نے، پتھر مارے، بکواسات کیتے، ادو میرے آقا نو اللہ نے ویکھیا کہ میرا محبوب ہے اور پریشان، انہوں میں بلانا اپنے کول، انہوں نالے سیرا کرانا، نالے انہاں دیاں پریشانیاں دور کرنا۔ شاہ عبداللہ محدث دہلوی فرماندے نے ادو اللہ نے ہو سکتا ہے عائشہ صدیقہ دنیا تے آئی نہ ہون، انہوں نے کہا پہلے نکاح وچ ہی نہ آئی ہون، پھر فرمایا ہو سکتا ہے ہلے پیدا ہی نہ ہوئی ہون۔ جس معراج دی وہ گل کر دیا نے، لیکن جیڑی معراج رب نے قرآن وچ رکھی ہے نا یہ روحانی معراج نہیں، یہ جسمانی معراج جی۔ فرمایا بھی عبد ہی میں اپنے بندے نو سیراں کرائیاں لیلا رات دے
حصے دے اندر یہ جڑی لام دے اوتے تنوین ہے نا رب فرماتا لیلن یہ تنوین تقلیل دی ہے یعنی قلیل مدت دی ہے تھوڑے مدت دی اے نہیں کہ پوری رات لگی رات 12 گھنٹے دی اے نہیں فرمایا پوری رات لگی فرمایا اگر پوری ہوندی تے لیلن نہیں سی ہونا کیوں ایک قلیل آ گیا قلیل لیل آگیا سی رب نے فرمایا لیلن یہ تے 12 گھنٹے نہیں لگے کیوں 12 گھنٹے دی پوری رات تے جس دے تے پورے دا اطلاق ہوئے وہ تھوڑا نہیں ہوتا اگر 12 بچوں ایک گھنٹہ تقریب تم سننی ہے ذرا سن لو توجہ ذرا فرمایا اگر 12 گھنٹے دے وچوں ایک گھنٹہ بھی لیا جائے نا کہ او دا بھی اطلاق پورے تے ہوندا ہے تھوڑے تے نہیں ہوندا جیڑا تھوڑا ہوئے اونوں پورا نہیں آکھیا جاندا تے گھنٹہ بھی ہے پورا پتہ لگا گھنٹہ بھی نہیں لگا بار گھنٹہ ہوتا ہے 60 منٹ کا وہ جو اگر 1 منٹ بھی لیا جائے تو وہ اس دے اوپر پورے دا اطلاق ہے کہ پورا 1 منٹ جے دے اطلاق پورے دا ہوئے وہ تھوڑا نہیں ہوتا اگر 1 سیکنڈ بھی لیا جائے وہ بھی آخر نہیں ایک پورا سیکنڈ لگا ہے پورا سیکنڈ لگا ہے تھوڑا نہیں لگا سیکنڈ دے بھی اطلاق پورے تے ہو رہا ہے تھوڑے تے ہو رہا نہیں رب نے میں اپنے محبوب نو معراج کرائیے قلیل مدت میں تھوڑی مدت میں شاہ عبد الحق دس دن بھی فرماندے نے تھوڑا پتہ کیڑا ہے اینج جیڑا نہ ماپن وچ آئے نہ تولن وچ آئے نہ کچھن وچ آئے سبحان اللہ جی اللہ نے اپنے محبوب نو سیرا کرائیاں نے تھوڑے وقت دے اندر اے ہے تھوڑے دا اطلاق سمجھ آئی گل دی لوگاں نے جی نبی عرش اعظم تے گئے کیویں اوتھوں آئے تھلے کیویں رحماں دا انہاں نہ ویکھو تسی میرے ول ویکھو لے جان والا میں کہا اسی بات وہ جو اللہ کے قرآن سے مل جائے بات وہ جو نبی کے فرمان سے مل جائے اسی اپنے قول تے گل نہیں نہ کرنی میں کہا چلو اللہ کے قرآن کو پوچھ لینے رب نے آدم علیہ السلام سے متعلق فرمایا قل اهبطوا منها جميعا کہ آدم علیہ السلام نے جب گندم کا دانہ کھاتا جنت میں رب نے فرمایا تو زمین پہ اتر جا آج تک کسی نے انکار کیتا ہے نہیں کیتا وہ کتھوں آئے نے آسمانہ تو زمین پہ آئے اچھا عیسیٰ علیہ السلام نے متعلق رب دا قرآن بول دے آنند جی عیسائیت نے قتل کیتا گیا رب دا قرآن ہے وما قتلوه یقینا بل رفعه اللہ الیہ انہوں نے قتل نہیں کیتا گیا بلکہ انہوں نے زندہ آسمانہ پہ اٹھایا گیا میں کہ لوگوں اگر آدم علیہ السلام کو رب دا حکم ہو رہے وہ آسمانہ تو زمین پہ آ سکتے ہیں عیسیٰ علیہ السلام کو رب نے زمین تو آسمانہ پہ زندہ اٹھا لیا ہے میں کیا جی آدم علیہ السلام آسمانہ تو زمین پہ آ سکتے ہیں عیسیٰ علیہ السلام زمین تو آسمان پہ جا سکتے ہیں میرے لکڑی شام پہ ولال ولائے جا بھی سکتے ہیں جا بھی سکتے ہیں آ بھی سکتے ہیں جو تو رب بلائے میرا دل شیر نہ پڑ رہی میرے نبی دی شان سارے نبیوں نے لگ گئی جی اسے واقعہ اللہ حضرت مجددین ملت امام مولانا شاہ رضا قمر علی رضا آپ نے بڑی سنی گل کی تھی آپ پتہ کی فرمان دے وہ نبیوں میں رحمتی لقد بالے والے کس سارے میں مل کے بن گئے وہ نبیوں میں میں
ابن یعقوب کو اللہ نے صورت بخشی اور کلیم اللہ کو ید بیضا کی نعمت بخشی، ابن مریم کو مسیحائی کی دولت بخشی، ہر نبی کو عزت و عظمت بخشی، اپنے محبوب کو نشانیاں کیڑیاں نے نہراں دے باغ نے انبیاء دے مزارات نے پتہ ہے جتھے پتہ لگے جتھے انبیاء دے مزار ہون وہ اللہ دیاں نشانیاں ہوندیاں نے برکت والی جگہ ہوندی ہے جی اللہ نے فرمایا اس واسطے کہ میں دیکھن والا بھی ہاں تے میں سنن والا بھی ہاں اچھا اللہ فرماندا ہے وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ رب بندہ ہے میں اپنے محبوب نو ان نشانیاں بکھاؤنیاں نے جویں ابراہیم نو زمین و آسمان دیاں بادشاہیاں بکھائیاں جی رب بندہ میں اپنے محبوب نو خود سیرا کرائیاں حدیث شریف کے الفاظ نے رب بندہ میں اپنے محبوب نو خود سیرا کرائیاں نے میں عیسیٰ علیہ السلام کے متعلق حضرت موسیٰ علیہ السلام کے متعلق رب فرماتا وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا موسیٰ علیہ السلام دنال رب نے ہم کلامی کیتی ہے میں کہ ابراہیم نو بادشاہیاں بکھائیاں تے موسیٰ علیہ السلام دے متعلق رب فرماندے میں انہاں دے نال ہم کلامی کیتی موسیٰ نے عرض کیتی سونیا میں تہاڈا ویکھنا ہے جلوہ رب نے فرمایا لن ترانی موسیٰ تو میرا جلوہ نہیں دیکھ سکتا ہے میں کہ موسیٰ علیہ السلام دے متعلق رب فرماتا تو میرا جلوہ نہیں دیکھ سکتا رب فرماتا ابراہیم نو میں زمین و آسمان دیا بادشاہیاں بکھائیاں میں کہتے تو واری آنا میں نام نہیں آئی نا رب نے فرمایا سونیا میں تینوں بادشاہیاں بھی بکھائیاں نے میں جنت بھی بکھانی ہے دوزخ بھی بکھانی ہے ہر چیز بکھا کے تینوں اپنے کول بلا کے تیرے نال میں گفتگو بھی کرنی ہے اپنا جلوہ بھی بکھانی ہے جلوہ بھی بکھانی سمجھ آ رہی کہ کوئی جو سمجھ ایک ایک باری پھر آپ کو سبحان آؤ کہنا ہاتھا دیو میرے آقا دا کلمہ پڑھنے والے ہو امام الانبیاء دے غلاموں جدوں میں گل میرا آج دی کرنی ہے اللہ نے فرمایا جبرائیل عرض کی جی رب جلیل فرمایا جلدی کرو ہوئے کی کرنا ہے رب نے فرمایا انہا ساریاں ہورا مجھا کے حکم دے دیو نیہوروں اپنی پوشاکاں چینج کر لو اگلے کپڑے اتار کے نویاں پوشاکاں پا لو جنت دے سارے دروازے کھول دیو دوزخ دے سارے بند کر دیو آسمان نو سجا دیو
آسمان اس واسطے ہی جھکے وہ تو کبڑا ہو گیا آندا میرے تو مدینہ تے کوئی نہیں تے آسمان نے عرض کیتی سی سنیا اے زمین جیڑی تے ساڈے نال گئی ہے تے ایک واری تیرے محبوب دے قدم عرش بری تے بھی لگنے چاہیے سبحان اللہ یہ برکت اسی بھی حاصل کریں جی بارک میرے آقا دے غلاموں اللہ نے فرمایا جبرائیل عرض کیتی جی رب جلیل فرمایا جاؤ میکائیل نو نال لے لو انہاں دی رزق تقسیم کرن دی ڈیوٹی ہے اسرافیل نو نال لے لو قیامت والے دن انہاں دے بغل بچاؤن دی ڈیوٹی ہے اللہ فرمایا اے جبرائیل انہاں نو نال لے لو انہاں نو آکھو اج رزق دے پیمانے رکھ دیو اسرافیل نو آکھو سور بھونکنا ہے قیامت والے دن بھونکنا ہے ہر چیز رکھ دیو 70,000 فرشتیاں دی جماعت تسی اپنے نال لے لو تے ایک براق نو نال لے لو لے جا کے میرے سونے دی بارگاہ میں جا کے اوتھے جا کے عرض کر اے سونیا اللہ فرماندا ہے ان اللہ اشتہا اذا لقائک اے محبوبا اللہ تیرے دیدار دا مشتاق ہے جبریل امین چلدے چلدے 70,000 فرشتیاں دی جماعت نال کتھے براق بننے ہوئے کتھے براق نے اوتھے چلے گئے ایک روایت وچ آندا 70,000 براق دوجی وچ آندا 40,000 براق جبریل امین پتہ کی آندے میں چلدے چلدے جدوں اوتھے پہنچیا سارے براق خوشیاں مناندے نے اچھلدے پئے نے کودے پئے نے جناب جبرائیل آندے نے نہ بیٹا کی ایک براق جیڑا دیوار دے نال کونے دے وچ لگ کے بیٹھیا ہوئے سارا کتار روندا پیا جبریل آندے نے میں چلدا چلدا اودے کول پہنچیا میں جا کے پوچھیا اے براق اج تے خوشیاں مناون دا ویلا ہے اج سارے خوشیاں پہ مناندے نے تسی پریشان کیوں ہو براق بول کے پتہ کی آندا ہے اے جبرائیل 40,000 سال گزر گئے میرا دل آتش عشق محمدی دے اندر شعلہ چل گئے میرے دل وچ اللہ دے آخری نبی دی بڑی محبت ہے ایسے اندر ایسے امید دے اندر جدوں میرا دی راہ تے آئے گی میرا دل کردا ہے میں سواری ہوواں اللہ دا محبوب میرے تے سوار ہوئے لیکن میں اور بڑا کمزور ہوں میں بڈھا ہو گیا ہوں میں ہن حسین و جمیل نہیں بڑے بڑے خوبصورت بڑے بڑے حسین و جمیل براق نے میری پتہ نہیں واری ہونی ہے کہ نہیں ہونی جبریل اللہ دی بارگاہ وچ عرض کردے نے اے سونیا اے جڑا براق تیرے محبوب دے عشق دے اندر تیرے محبوب دی جدائی دے اندر سارا کتاب پیار ہوتا ہے اللہ فرمایا جبرائیل اور جا کے خوشخبری سنا دے فسبح بربک الکعبہ اے براق میں رب دی عزت و جلال دی قسم اللہ نے تیری محبت کو قبول فرما لیا سمجھ آ رہی اچھا جبریل نے جب عرض کی تھی نا اللہ نے فرمایا جاؤ انہوں دس دے جیڑا میرے محبوب دے فراق وچ روئے نا رب خود ہی محبت قبول فرما لے اللہ نے فرمایا جبرائیل انہوں جا کے دس دے ہوتے جانور اپنے کولوں گل کر رہے ہیں اللہ فرمایا اے جبرائیل اے جانور جا کے براق نو دس دے جیڑی چیز ہوے
بارگاہ وچ آؤ تے صحیح ایک بار نام لکھاؤ تے صحیح ویکھے تے رب تانوں مقام دتا گل لمبی ہو جانی ہے اچھا جبریل امین 70,000 فرشتیاں دی جماعت لے کے سونے دی بارگاہ وچ آ کے ویندے کی نے میرے آقا آرام پہ کر لے میرے آقا ماوے خواب نے جبریل امین اللہ دی بارگاہ میں جا کے عرض کر دے نے سونیا تیرا محبوب آرام پہ کردا ہے ساری ساری رات نہ سونے والے میرے آقا آج جبریل امین آ کے جگا دے نے پہ حضور آرام پہ کر دے اللہ فرمایا جبرائیل قبل قدمہی اے جبرائیل ایک باری جا کے میرے محبوب دیاں قدمہ دیاں تلیاں نو بوسہ دے تے صحیح جبریل امین جلدی جلدی آیا گئے میرے محبوب دیاں قدمہ دیاں تلیاں نو بوسہ دیتا ہے نورانی ہوٹ محبوب دیاں قدمہ دنال لگے حضور نے تھوڑیاں دیاں آنکھاں کھولیاں کھول کے بیندے کی نے جبریل امین میری تلیاں نو بجم دے لیں میرے محبوب نے آنکھاں بند کر لیا دوجی بار پھر جمعے میرے محبوب نے آنکھاں کھولیاں پھر بند کر لیا تیسری بار پھر قدم جمعے آنکھاں کھولیاں میرے آقا دسنا چاہتے لیں اے جبرائیل آج راج کے قدم چم لیں اے جناب والا مقام نہ آج تک کدی کسے نو پہلے ملیا ہے نہ قیامت تک بعد وچ کسے نو ملنا ہے میرا وجدان پتہ کیا ہے اعلیٰ حضرت مجددین ملت امام مولانا شاہ رضا خان بریلی دے قائدار بڑی سونی گل کیتی آپ پتہ کیا ہے جبرائیل رو کے سونے دی بارگاہ وچ پتہ کیا کردا ہے اے سونے تیرا مراج کے تو عرش اولا تک پہنچا تیرا مراج کے تو عرش اولا تک پہنچا سارے فرشتیاں نے حضور نے دلہا بنایا تے حضور براق تے بیٹھے سفر کیتا مدینے گئے مسجد حرام تو مسجد اقصا گئے جتنی بھی مقامات رستے میں چاہے پہلا سمان دوجا تیسرا چوتھا اس کو ہوتے ستہ سمانہ تو کہ صدر المنتہا شاہ ولی اللہ مدستر بھی فرماندے نے لوگوں اس ساری چیزیں صدرت المنتہا تک جتھے رف تے براق تے جبرائیل نے جواب دیتا ہے اتھے تک یہ حضور دی معراج نہیں حضور دی معراج نہیں شاہ ولی اللہ مدستر بھی فرماندے نے براق تے بیٹھے تے براق دی معراج ہے جبرائیل تے اسرافیل نے جدو رکاب تھامی تے لگام پکڑی یہ حضور دی معراج نہیں کہ جبرائیل تے میکائیل تے اسرافیل دی معراج ہے جی حضور مدینے دی سرزمین تے کھجوراں والی سرزمین تے گئے تے اس دی معراج ہے جی سارے نبیوں نے جماعتاں کرائیاں میں گل کراں گا یہ سارے نبیوں دی معراج ہے جتھے سارے جواب دے گئے اس تو اگے جتھے حضور خود گئے نے اللہ دی بارگاہ وچ اس تو لے کے اللہ دی بارگاہ تک یہ محبوب دی معراج سبحان اللہ اچھا حضور تیار ہوئے دلہا دی طرح حضور نے جنتی اللہ سے بیان کیتا امامہ شریف سجایا جبرائیل نے حضور نے براق تے بٹھایا جی حضور نے براق تے بٹھا کے جب چلے نا 70,000 فرشتیاں دی جماعت ہے یہ حضور تیار ہوئے جی میں دلہا تیار ہوئے حضور جا رہے ہیں حضور فرماندے نے جتھے میں
جتھے تک میری نگاہ جاندی ہے اتھے تک براق دا قدم جاندی ہے نگاہ تک پھر فرماندے نے پہاڑاں وچوں سلام دی آوازاں درخت جھکدے نے پے جی جدھر بھی حضور جا رہے ہیں میں کہا جتھے نبیاں دے مزار ہون وہ اللہ فرماندے میری نشانیاں نے برکتاں نے رحمتاں نے نعمتاں نے میں کہا جتھوں جتھوں اللہ دا محبوب گزرے ہے اتھے اللہ دی کتنی رحمتاں تے برکتاں ہوندیاں اعلیٰ حضرت مجددین ملت امام مولانا شاہ رضا خان میرے نے دیتا ادھر بڑی سونی گل کی تھی آپ پتہ کی فرماندے نے نعمتیں ہیں بانٹتا جس مسیح وہ ذیشان گیا نعمتیں شکل دا گھوڑا بندا ہے انہاں دے پیٹاں نوں کچلدا ہویا گزر گیا حضور فرماندے نے وہ روندے نے سارو کتار حال ہے انہاں دی میں جبرائیل نے پوچھا حضور جانتے تو خود سن لیکن حضور نے پوچھا جبرائیل انہاں دا گناہ کی ہے وجہ کی ہے عرض کی سونے یہ سود خور لوگ نے یہ سود خور لوگ نے سونے زندگی دے اندر سود خوری دا کام کرتے رہے کاروبار کرتے رہے اس واسطے آج انہاں نوں یہ تکلیفاں دتیاں جا رہی ہیں آقا فرماندے نے گلاں بڑی لمبی ہو جانی آقا فرماندے نے میں بڑے بڑے مقام ویکھے ایک خوشبو پائی ایک جگہ تے میں جبرائیل نے پوچھا یہ خوشبو کیڑی چیز دی ہے جبرائیل عرض کرتے نے سنیا یہ فرعون تے او دی اولاد دی جڑی خادمہ سی نا یہ اس دی قبر وچوں خوشبو آئی آقا نے پوچھا دی وجہ کی ہے عرض کی سنیا ایک دن نا فرعون دی بیٹی دی ایک خاتمہ کنگھی کر رہی سی کنگھی کردیاں یہ ہاتھ وچوں کنگھی گری انہیں تھلے ہو کے چکر لگیا کہ بسم اللہ تائس فرعون کہ اللہ دے نا تو فرعون دی بربادی ہو جاوے تیس نیس ہو جاوے اس نے اپنے باپ نو دسیا انہیں بلایا فرعون نے کہا میرے تو علاوہ بھی تہاڈا کوئی رب ہے تے اس خاتمہ نے آکھیا تہاڈے تو علاوہ تہاڈا بھی تے میرا بھی جڑا رب ہے وہ عرش عظیم تے انہوں نے پتروں نے بلایا دو پتر سن حامد نے بلایا مختصر انہاں تانبے دی دیگ منگوا کے نا فرعون نے او دے وچ انہاں دے چھوٹے پتر نوں سٹیا تاکہ یہ ویکھ کے پریشان ہو جان گے کلمہ چھڑ دین گے میرا کلمہ پڑھن گے تے چھوٹا پتر دیکھ وچ جا کے آندا ہے ماں پریشان نہ ہوئے جے رب دی عزت دی قسم ہے تسی حق تے ہو اے بے ایمان ہے سبحان اللہ جبرائیل عرض کیتی سنے کہ اس خادمہ دی قبر ہے جنہاں نوں دیکھ وچ فرعون نے ساڑیا سی حضور فرماندے نے میں اچھے لوگاں دے اچھے اعمال ویکھے برے دے برے ویکھے حضور فرماندے نے پھر میں قوم ویکھی تے وہ ایک دن فصل کٹدے نے دوجے دن پھر ہو جاندے میں پوچھا بھی اس دی وجہ کی ہے عرض کیتی سونیا کہ وہ لوگ نے جڑے اللہ دی راہ تے جہاد کردے رہے تے جڑے اللہ دی راہ تے جہاد کردے رہے جنہاں دین دے کم کیتے جنہاں مسجداں بنائیاں جنہاں مدرسے چلائے یا اللہ یہ وہ نیک لوگ نے جنہاں غریباں نوں ویکھیا حضور فرماندے نے معراج دی رات میں ویکھیا کہ میری قوم میری امت دے سارے بھولے انسان جنت وچ جتنے بھولے انسان سن حضور فرماندے نے میں سارے جنت وچ ویکھے تے جتنے میری امت دے امرا الا ماشاءاللہ کوئی بچا ہوئے یعنی امیر لوگ حضور فرماندے نے میں سارے دوزخ وچ ویکھے جی دوزخ وچ ویکھے میرے آقا نے فرمایا میں ساریاں ہر چیز دے مشاہدات کیتے بہرحال
आओ मेरे आका दे गुलामों, हजूर फरमाने ने सी मस्जिद हराम तो मस्जिद अक़सा जदों पहुंचे हैं, जिब्रील ने मेरी सवारी नूं घल्लिया है। जिब्रील ने जाके बैतुल मुकद्दस के अंदर अजान दी है। सारे नबी आ गए, सारे नबी जिब्रील सोने दी बारगाह विच आके अर्ज करदे ने, ए सोहणिया मुसल्ला तुहाडा इंतजार पिया करदा है। इत्थे मैं तुहानूं एक गल समझा के जानी है, सारे रसूल पीछे जिब्रील ने मुसल्ला बिछाया, सोने दी बारगाह विच अर्ज कीती है, ए सोहणिया ए तुहाडा इंतजार हो रहा है, तुसीं इन्हां नूं इमामत करो। मैं क्या लोगों जेड़ा नबियां ते रसूलां विचों सब तो आला अज मुसल्ला ओनू मिले ते नबियां तो बाद सहाबा विचों जेड़ा सब तो आला है छठे आसमान ते हज़रत मूसा अलैहिस्सलाम मुख्तसर पहले आसमान ते गए। उन्होंने पूछा कौन हो? फरमाया जिब्राइल। फरमाया नाल कौन है? आख्या मोहम्मद रसूलुल्लाह। उन्होंने अर्ज की बुलाए गए ने लोग कहते जी आंदने आसमान के दरवाजे। ए हदीस तो पता लगता है आसमान के दरवाजे जी पूछा बुलाए गए हो। इस बुलाए जान विच भी हजूर की शान बयान हो रही। उन्होंने अर्ज की जी बुलाए। जिब्राइल ने फरमाया बुलाए गए ने। अच्छा दरवाजे खुल गए मुख्तसर जिथे जाके सारे रुक गए ना। बुराक ने भी जवाब दिता, रफ रफ ने भी जवाब दिता, जिथे जिब्राइल ने भी जाके जवाब दिता। तू मैनू यारी दे अंदर अच्छा नहीं पाया, कित्थों तू मैनू लैके आए? अर्ज कीती सोहणिया इस तो अगे मैं जावां ना ते हुण एक लम्हा भी मैं अगे जावां ते मेरे पर जल जाणगे, एक मेरे पर जल जाणगे। अच्छा इत्थे एक गल वाज़े हो रही है कि ये सारियां बुलंदियां जेड़ियां ने ना मेरा महबूब इन्हां दा मोहताज नहीं। गल समझाना नहीं है। अगर इत्थे कोई छत ते मस्जिद ते खड़ा हो जाए आंदे जी बड़ा बुलंद है, पूछणगे क्यों? आंदे मस्जिद की छत ते खड़ोता है। कोई पहाड़ ते आंदे बड़ा बुलंद है, आखा के पहाड़ की वजह तो बुलंद है। अल्लाह ने सिदरतुल मुंतहा तो अगे बुला के दसिया है लोगो ये न समझिया जे मेरा महबूब बुलंदियां दा मोहताज है, बल्कि ये बुलंदियां मेरे महबूब दियां मोहताज। सारियां बुलंदियां खत्म हो जान। अच्छा मेरे आका ने फरमाया जिब्राइल अर्ज की जी सोहणिया, फरमाया कोई आरज़ू है तो बयान कर। ओ जिब्राइल जेड़ा नबियां दी बारगाह विच जांदा है ते जान लग्या पता की आंदा है नबियां दी बारगाह विच अर्ज करदा है कोई पैगाम है अल्लाह दी बारगाह विच कोई अर्ज करनी है तो बयान करो। नबी बयान करदे ने उस जिब्राइल नूं मेरा नबी आज सिदरतुल मुंतहा तो अगे जान लग्या पे पुछदे ने ए जिब्राइल कोई अर्ज है ते बयान कर, कोई इल्तिजा है ते बयान कर। जिब्राइल पता की आंदे ने ए सोहणिया मेरी ही कोई इल्तिजा है, नहीं को मेरी तमन्ना है,
उदनु मिन्नी या मुहम्मद। सुनिया होर करीबा, सुनिया होर करीबा। हुजूर फरमांदे ने कलाम अल्लाह दा है, लबो लहजा सदीक़ अकबर। आंदे ने उस आवाज इतनी विच इतना कैफ है, इतना सरूर है। हुजूर फरमांदे ने आवाज कलाम अल्लाह दा सी, लेकिन लबो लहजा सदीक़ अकबर दा, आवाज सदीक़ अकबर दी। क्यों? रब नूं पता है कि मेरे महबूब नूं सदीक़ अकबर दा लबो लहजा बड़ा ही पसंद है। अच्छा इत्थे हुण एक गल होर तुहानूं दस देवां, इत्थे हुजूर इतने करीब होए, रब दा कुरान मकान काबा कौसैनी वदना, तुसीं सुनदे रहंदे हो, इतने करीब होए कि लफ्ज़ करीब भी दूर है, लफ्ज़ करीब भी दूर है। जदों हुजूर अल्लाह दी बारगाह विच गए, रब ने नमाज़ तोहफे विच अता कीतियां। मेरा दिल करदा इस दे बारे गल करिए, नमाज़ दे बारे नमाज़ तोहफे विच दित्तियां ना, ते छठे आसमान ते आए। मूसा अलैहिस्सलाम ने अर्ज़ कीती, सोहणिया रब ने की तोहफे विच अता कीते, ते साडा कोई यार किसे कोल जाए ना ते असीं वो चीज़ अता करने जिहड़ी सब तो आला होवे तोहफे विच। अल्लाह ने अर्शे आज़म ते बुला के नमाज सजदे तोहफे विच अता करके दस्या, लोगो ये सजदा जेड़ा नमाज है ये सब तो आला चीज़ है, इस वास्ते मैं अपने महबूब नूं अर्शे अज़ीम ते बुला के अपने महबूब नूं अता कीता है। सुभान अल्लाह। अच्छा मूसा ने अर्ज़ कीती, सोहणिया कितनियां नमाज़ां? अर्ज़ फरमाया 50 नमाज़ां। मूसा ने अर्ज़ कीती, सोहणिया तेरी उम्मत 50 नहीं पढ़ सकती। अच्छा एक बारी महबूब गए ने कुर्बत वास्ते, अल्लाह दी बारगाह विच किस वास्ते? कुर्बत वास्ते, मिलन वास्ते, कुर्बत वास्ते करीब गए ने। 50 तो रह गई ना 5। मूसा ने अर्ज़ कीती, सोहणिया 9 चक्कर लाए, 9। मूसा ने अर्ज़ कीती, सोहणिया ये तेरी उम्मत ने 5 भी नहीं पढ़नियां। हुण तुसीं कहंदे होवोगे हो सकदा सोहणा एक फेरा होर मारदा जान छड़ देंदी, लेकिन लोगो अल्लाह ने फरमाया, सोहणिया ना तब्दीला कि साडे कलमात विच तब्दीली नहीं हुंदी, लेकिन तेरी उम्मत हुण पढ़ेगी 5, लेकिन सवाब उन्हां नूं 50 दा। मैं कहा महबूब एक बारी गए ने कुर्बत वास्ते, एक बारी गए ने कुर्बत वास्ते, 9 बारी गए ने उम्मत वास्ते। अच्छा आखिरी गल सुनो, परेशान नहीं बैठे एक बार आपको गल सुभान अल्लाह। एक केड़ी गल मैं कीती है? नमाज दी। केड़ी गल कीती है? नमाज। आज असी जेड़ी मैं अगे गल सूर दी भी कीती है, हजरत बहलोल दना दी गल सुन लो। मिराज इत्थे खत्म, फिर इस तो इंशाअल्लाह शाह साहब बयान करन। अच्छा आओ मेरे आका दे गुलामों, हजरत बहलोल दना एक रेत दे टिले ते बैठे होए ने, गल नमाज दी करनी है। बहलोल दना सारो किदार पे रोंदे ने, सारो किदार पे रोंदे ने। एक फकीर आया आके बहलोल दना नूं पता की आंदा है, बहलोल दना तेरे रोन दी वजह की है? बहलोल दना पता की आंदा है, ओ फकीरा मैं अज इन्हां बंदियां दी ते अल्लाह दी सुलह कराना पिया। ते फकीर आंदा है गल किथे अपनी आ, गल किथे पहुंची आ? ते बहलोल दना पता की आंदा है, मैं अज इन्हां नूं आना वा तुसीं सूद कोलों बच जाओ। सूद नाल अल्लाह ने खुली जंग दा ऐलान कीता है, ज़िनाकारी कोलों बच जाओ, तुसीं चुगली छोड़ दिओ, तुसीं चोरी छोड़ दिओ। मैं इन्हां सारियां नूं आना वा पिया, अज इह नहीं मनदे, अज ओ
سجود دے وچ کدی اتحیات تے بیٹھ کے کدی پڑوسیاں دے نال پیار کر کے کدی جناب والا اللہ دی بارگاہ وچ زکاتاں ادا کر کے کدی مسجداں دے نال پیار کر کے نمازاں پڑھ کے اج رب نوں مناؤ نویں پہ کے قبراں وچ جا کے تے سارے مننا ہے لیکن اوتھے منیا کم نہیں ہونا اج منو گے ایتھے بھی کام آئے گا اگے جا کے بھی کام آئے گا اے دا ترجمہ میں آخری شعر پڑھ کے کر دینا آقا حضرت مجدد دین ملت امام مولانا الشام رضا خان بریلوی دے تاجدار بڑی سونی گل کیتی ہے آپ پتہ کیا دے آج لے ان کی پناہ آج بدنام ان سے آج لے ان کی پناہ آج بدنام ان سے اللہ میں گرنا قیامت میں اگر لگے جناب والا مسجد میں جا جاندے ہو لیکن لکھو اور تساں بڑھیاں نو کیڑی پریشانی ہے ہن تے اللہ دے دین دی طرف آ جاؤ ہن تے توبہ ٹہر ہو جاؤ ہن تے اللہ دی بارگاہ وچ جا کے کرو اے سونیا زندگی ساری گناہاں دے وچ بیت گئی خطا ماری دے وچ بیت گئی ہن اللہ دے دین دی طرف آ جاؤ ہن میں سیاسی گل بھی کر دیواں ساری زندگی 75 سال ہو گئے جناب والا حکمرانا بھائی مانا مسلمانوں کا خون نچوڑ کے سادہ جناب خون پسینہ نچوڑ کے انہاں اپنی کاروبار ملا بنایا میں کہ لگا آج تسی اللہ دے دین دی طرف آ جاؤ یہ 75 سالہ دے وچ ایک ملک نہیں سنواریا کہ اگے آن والے وقت دے وچ بھی نہیں سنوار سکتے آج تسی اللہ دے دین واسطے ختم نبوت دے پہرے دار جڑے جناب والے لبیک والے اگے آئے نے آج حضور دی ختم نبوت واسطے تسی موڑا نہ ہو تسی ایتھے بھی فلا پاؤ گے آخرت وچ بھی رب تھوڑیاں زندگیاں تسی سارے جناب والا اللہ دے دین دی طرف آ جاؤ گڈیاں کر کے گناہ کر کے ساری زندگی بیت گئی ساری زندگی گزر گئی ہن تے جناب والا اللہ کوئی دورہ ہو گیا گڈیاں بھی کھڑکن لگ پئیاں لیکن سود نہیں چھوڑیا ایمان نہیں چھوڑی جناب میاں محمد بخش رحمت اللہ تعالی رومی کشمیر بولے آپ پتہ کیا نے ہر بدیاں کوئی بٹھا اللہ تعالیٰ دین دے نال محبت کرنے کی توفیق عطا فرمائے وما علینا الا اللہ